پیارے بھائیو، اج ہر بندہ پریشان اے۔ روزانہ تے چاہ آلی پتی ختم ہو جاندی اے، چینی مک جاندی اے، چول ختم، آٹا ختم، کچن دا سامان، بیبیاں، بانہہ ایہناں دی سر تے ہوندی اے۔ بندہ بازاروں سودا لیا لیا تھک جاندا اے۔ جنے مسجد بیٹھے ہو، ایمانداری نال دسیا جے، کدے آیت الکرسی پڑھ کے چینی، پتی، دودھ، چائے، جیہڑا سودا راشن پانی، پھونک ماری جے؟ نہیں۔ مینوں اللہ پاک دی عزت دی قسم، ایہہ قیامت تک تہاڈے راشن وچوں جب تک تسی آیت الکرسی نہیں نا پڑھو گے، ایہہ شیطان چوریاں کردا رہے گا۔ کدی رسول اللہ دی حدیث تے عمل کر کے دیکھنا، جتھے کھان پین، آٹا دانا، راشن پانی پیا، روزانہ صبح و شام آیت الکرسی پڑھ پڑھ کے آج دے بعد پھونکاں مارنیاں، دم کرنا شروع کرو، خدا دی قسم تہاڈے راشن اندر ویکھو اللہ پاک کیویں برکتاں عطا کردا اے۔ صحابہ دے دور اندر، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دور اندر پہرے تے ابو ہریرہ کھڑے نیں تے شیطان ابلیس چوری کرن، آٹا دانا اناج چک کے لے گیا۔ تے ساڈے کول تے اینیاں عظیم ہستیاں ہے ای نہیں، ایتھے اک نہیں، ایتھے تے کئی شیطان لگے ہونے نیں۔ وعدہ کرو انشاءاللہ پڑھو گے آیت الکرسی۔ نہیں تے بیبیاں بھیناں دا ترلا کون، خدا دا ناں، روزانہ شاپر بھر بھر لیانا، دن نہیں چڑھدا، مک گیا اے، فلاں گیس سلنڈر ختم اے، پتی ختم اے۔ ہن کہ اج دے بعد مولوی صاحب اک حدیث سنا گئے نیں، مہینہ کو عمل کر لو، جے نہ فرق پوے تے چھڈ دیا جے۔ گل ٹھیک اے؟ پڑھن نال کوئی گھاٹا تے نہیں۔ خدا دی قسم، میری تہاڈی بات اندر شک ہو سکدی اے، رسول اللہ جو فرما دین، آپ دی فرمائی ہوئی بات اندر شک دی گنجائش وی۔ اللہ پاک تہاڈی حفاظت فرمائے۔ مولانا شریف الہ آبادی علاقے دے خطیب سن، انہاں کہیا آیت الکرسی پڑھ کے چڑھ جایا کرو بساں تے جتھے، اللہ پاک حفاظت کردا اے۔ تے اوہ تقریر سنان لگے، اک چور آ کے کہندا، مولانا، دو واری میں تہاڈے کول مسئلہ سنیا اے، میں دو واری آیت الکرسی پڑھ کے بس چڑھ جانا تے بسم اللہ پڑھ کے جیب کٹ لینا، اج تک پھڑیا ای نہیں گیا۔ اوہ کہندے، خدا دا ناں منو، رب کول ڈر جاؤ۔ میں حفاظت واسطے کہیا، ایہہ نہیں کہ آیت الکرسی پڑھ کے جیباں کٹنیاں شروع کر دے۔ میں گزارش کر رہیا بھائیو، اس آیت الکرسی وچوں کچھ چند الفاظ پڑھے نیں۔ اللہ پاک فرما رہے نیں، من ذا الذی یشفع عندہ الا باذنہ۔ کون اے جیہڑا قیامت والے دن اللہ پاک دی اجازت دے بغیر بول سکے، سفارش کرے، گفتگو کرے؟ رب دی اجازت دے بغیر کوئی وی گفتگو کر سکے گا نہیں۔ بس ایہہ گل میں تہاڈے نال کرنی اے۔ ایہہ دو چار گلاں جیہڑیاں اضافی دو احادیث پڑھ دتیاں، اللہ پاک میرے سمیت عمل دی توفیق دے۔ کسے نوں جرأت نہیں ہونی کوئی بندہ قیامت نوں گل کرے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لمبی روایت اے، مفہوم تہانوں سنا دینا۔ حضرات، اج جنے تسی بیٹھے ہو نا، ابا جی فوت ہو گئے نیں یا جیوندے نیں، بہترین کوئی بندہ تحفہ دینا چاہندا اے تے ایہہ گل سن لو۔ ملائکہ فرشتے ہر بندے دا نام نوٹ کر کے نا اللہ پاک دے کول پہنچ جاندے نیں۔ عرش معلیٰ دے قریب آوازاں گونجدیاں نیں، یا اللہ، آج تیری رضا و رحمت لئی مسجد اندر حافظ عبدالعظیم ربانی بن فلاں، ابا جی دا نام، پتر دا نام جیہڑا آیا اے، دوناں باپ بیٹے دا نام عرش معلیٰ تے گونجدا اے۔ ابراہیم بن مولانا ابراہیم کاظم، محسن حسن بلالی بن مولانا محمد انور زاہد۔ مینوں ایمانداری نال دسو، اللہ پاک دے ہاں عرش معلیٰ دے قریب اوتھے آوازاں گونجن، میرا تہاڈا وی تذکرہ ہووے تے ساڈے ابا جی دا وی تذکرہ ہووے، ایندے نالوں وڈی کوئی سعادت دی ہور گل ہو سکدی اے؟ ابا جی بھاویں تر گئے تے بھاویں جیوندے نیں، خدا دی قسم، جیہڑا انج دی محفل مجلس اندر آؤندا اے، اوندا نام تے اوندے ابا حضور دا نام عرش معلیٰ تے گونجدا اے۔ یا اللہ، فلاں بن فلاں۔ کئی ایتھے بچے وی آئے نیں، دادا وی آیا اے، فلاں وی آیا اے، اوندا ابا وی آیا اے، اوندا ابا وی آیا اے۔ اللہ اکبر۔ اللہ ایک ایک منٹ بہنا قبول فرمائے۔